بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سب میرے بھین بھائی دیکھن والے ٹھیک نیں۔ اللہ پاک ساریاں نوں خوش رکھے، حاسدین توں محفوظ رکھے۔ اللہ پاک ساریاں نوں اپنی پناہ چ رکھے، جتھے دے وسدے پئے او۔ تے جناب، کافی دناں بعد ولاگ لگے آں بنانا شروع کرن۔ تے گل ایس طرح کہ اوہ نا، اسیں بازار جا رہے آں۔ بچیاں دے عید آ رہی اے، کپڑے شپڑے لوک کہن لگے، کپڑے وی اسیں عید دیہاڑے تے ہوندے، دن دیہاڑے، عید دیہاڑے تے بنائی دے نیں۔ کمیل دا تے غفران دا، حرم دا ویکھنا۔ مینوں تاں فیر یاد بھل جاندا اے۔ چلو، ضامن دا وی کوئی ہوئے گا تے فیر دیکھ لاں گے۔ اچھا۔ چلو، ٹھیک۔ ایہی آ کہ چلو ویکھ لیندے آں بچیاں دے۔ اوہ سیتے سلائے اک ہوندے نیں سوٹ نا، اوہ کوشش کرنی ویکھنے آں اسیں، کیونکہ اسیں اک حساب لایا اک دن نا کہ جے اگر کپڑا لے کے سئیے تاں وی اوہ زیادہ سگوں مہنگا پے جاندا۔ تے سیتا سلا لاں گے تے اکو جیہا پے جاندا، اوہ سلائی وی دینی آ، ایہہ وی کرنا، تے اوہ نا جنے دا کپڑا آندا اونے ہو سکدا شاید سوٹ پورا سوٹ ہی آ، سلائی ساڈی بچ جے۔ تے ایہہ ہن ہاں جی، فیر ہن کپڑا لیاواں گے اسیں۔ کپڑا وی 1000-1200 دا آ ای جاندا اے اک بچے دا سوٹ۔ ہاں جی۔ فیر اوہ سین واسطے وی دینا، اوہدی سلائی وی دینی اے اگے۔ ہاں جی۔ تے کم شہر جانا تے اپنا جانا، اوہ حرم فاطمہ، باقی دوسرے شہر جانا پیا، ساڈے شہر تے بھاویں لبھن ڈئے سوٹ، اسیں کہن ڈئے آں۔ تے حرم فاطمہ تے غفران نوں اسیں نال لے چلے آں۔ ہاں جی۔ تے وڈیاں نوں اوتھے رہن دیاں گے۔ تے دھپ بہت زیادہ، گرمی بڑی اے تے میں کہنا لے کے نکلاں ہن۔ کی کہندا ہن ضامن؟ کپڑے بھر جانے، منہ بھر جانے، آ کے لے۔ ہاں جی، کی کہندے تسیں ہن؟ ضامن ہونے جی، منہ لٹکا کے۔ میرے کپڑے کیوں نہیں لیانے؟ نہیں ویکھنا، تیرے وی لبھ کے لے آواں گے، تیرے کیوں نہیں لیانے، حساب لگ گیا تے لے آواں گے۔ اپنی جیب دا حساب لانا۔ کھان ڈئے صوفے تے بہہ کے، تھلے اترو ہاں ذرا۔ تھلے اوس منجی، اوس اندر لے جا۔ کٹ کٹ کے کھان ڈیا۔ اوس اندر لے جا، اوس اندر۔ آہو۔ چلو جی، چلنے آں بازار دا، چلو چکر لوانے تے نالے رہنا جے ممکن اے۔ تے دوسرا اگر رستے چ کوئی ولاگ دا دسنے آں کیہڑے شہر جانے آں، رکشے بہہ کے ساڈا رخ بننا، کدھر نوں رخ بندا ساڈا۔ ویکھو، چلو جی۔ حرم فاطمہ اپنی مما نوں نال لے کے آئی نا، میں کہیا جو میرے نال آ تے اوہنے کہیا مما اپنی آوازاں مار دیندی اے۔ ہاں، میرے نال کیا آندی جاندی اے۔ حرم فاطمہ میرے نال ہی۔ چلو آ جاؤ۔ آندی جاندی اے۔ آہو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ چلو بیٹھو۔ آ جی، ایہہ اپنی، اللہ پاک پراڈو دتی دی اے۔ ہاں، شکر اللہ دا، اپنی گڈی۔ اللہ پاک شکر اے، اپنی جو اپنی سواری اے، چل جانے آں، نہیں تے بڑی آواجائی ہوندی سی، جیہڑی نہیں ہوندی۔ تو کرائے وی بہت زیادہ ہو گئے نیں، کتھے جانا ہوندا اے۔ ہیں؟ ہن تے کرائے وی بہت زیادہ ہو گئے، فیر کس طرح جانا سی؟ آہو، کرایہ واقعی بڑا۔ تے ہن آ کہ جاواں گے تے چلو رستے کوئی سواری سوری بھاندے جاواں گے تے اپنا وی نالے کوئی گیس پٹرول دا کوئی نکل آیا خرچہ۔ اللہ خیر کرے، باقی جو اللہ نوں منظور اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ لو جی، روڈ تے نکل آئے آں، بسم اللہ پڑھنے آں۔ اللہ پاک خیر کرے، سفر تے محفوظ رکھے۔ تو میں ہاں بھائیو، گھروں نکلے ہاں اسیں، تہانوں دسیا کہ اسیں جا رہے آں کپڑے لین واسطے، تے اسیں نا، ساڈا رخ بنا سی ناروال دا۔ پہلے شیرگڑھ دا ذہن سی تے ناروال وی ساڈے عزیز نیں میرے۔ ہفتہ بازار دا، جو ہفتے بعد کوئی دن ہوندا نا، بازار لگدا اے، اوہناں چ اوہناں نے سیل سول لانی ہوندی اے، اوہ سیل وغیرہ لاندے نیں، تے جو ساڈا ذہن بنا کہ اوہناں کول جا کے ویکھنے آں، ریڈی میڈ we اوہناں کول ہوندے نیں۔ تے اسیں جا رہے آں ناروال، تے تہانوں بھین بھائیاں نوں نہیں دسیا، اوہ رستے پہلے سواریاں تن چار لبھیاں لیڈیز، اوہ بٹھائیاں۔ اوہ بستان سٹاپ ہیگا، بستان سٹاپ تے سواریاں لاہیاں تے سواریاں لاہ کے لگا میں چلن تے اوہ مسئلہ کوئی بن گیا۔ بیٹری دا فیر چارج اے، کافی دن ہو گیا ایتھے کسے نوں سمجھ وی نہیں آن ڈئی۔ سب بیٹری چارج کر لئی دی اے، چلا لئی دی اے، بیٹری چارج کر کے چلا لئی دی اے تے کسے نوں سمجھ نہیں آندی کہ ایہدا مسئلہ کی اے، کیونکہ ایہدا نا رکشے دا آٹو وی کم کردا اے، چارجر وی کم کردا اے۔ کہندے وی دسیا میں تے کہندے چارجر دا کم کردا اے جی، تے چارجر وی کم کردا پیا تے بیٹری پتہ نہیں کیوں نہیں چارج ہوندی۔ بیٹری وی کہندے ٹھیک اے تے ایہدی پتہ نہیں چارج کیوں نہیں ہوندی، سمجھ وی ایہناں نوں کوئی نہیں۔ دو تن مکینک نوں میں دسیا تے اوہناں نوں کوئی سمجھ وی نہیں آن ڈئی۔ تے تھوڑے دن ہو گئے مینوں بڑا پریشان کردے پئے نیں، مینوں پریشانی ایہہ بنی ہوئی اے، گڈی رک جاندی اے، سیلف نہیں چکدی چنگی۔ بستان آ کے فیر مسئلہ بنا، ایتھے فیر بیٹری چارج کروائی کسے کولوں۔ بیٹری چارجر کول چارج لوائی دی سی، اوہناں کول پانی پونی پوایا بیٹری دا۔ تے جس طرح اوہناں نوں پتہ لگا، اوس طرح اوہنے کیتا کم۔ تے فیر اوتھوں گھڑی ادھا گھنٹہ، گھنٹہ ساڈا اوتھے بھج گیا بستان، گڈی آ بیٹری ٹھیک کراندے آں۔ ہن جا رہے آں ناروال، تے ناروال ساڈا تھوڑا رہ گیا 10 کلومیٹر ناروال رہ گیا۔ ککے کے موڑ تے اسیں اگانہہ نکل آئے آں۔ تے ککے کے موڑ توں اگے جسراں آنا، جسراں توں اگے ناروال شروع ہوئے۔ کھڑے ہوئے آں اسیں نا، ایہہ سارا ایتھے بس ایہہ ایریا، کرتارپور صاحب اسیں نکل آئے، کرتارپور صاحب توں اگانہہ اگے ککے روڈ آ ماسا جی۔ قسمت دی گل اے، اسیں ویسے کھلو کھلو کے آئے آں تے فیر وی نہیں سواری کوئی ملی۔ ہاں، میں پچھے رہ توں۔ بمبی وی چلی۔ بیگ میں بنا لے، بڑیاں نہیں چنگیاں ہوندیاں۔ آ رہے آں، سبیل تے آ رہے آں ماشاءاللہ۔ تے مٹھے شربت دی سبیل لائی ہوئی اے تے میں چلو بچیاں نال پی لاں گا، اشارہ کرایا نا، میں ہلے وی کیوں اشارہ کرا رہے نیں تے اوہ پتہ لگا سبیل پیا رہے نیں۔ ماما، اور پینا ہے؟ پی لو، پی لو۔ ایہہ کی چیز بنی اے؟ فرائیڈ چکن ریسٹورنٹ نال۔ ماما، ہور پینا ہے؟ ایہہ توں بعد ریسیپی شروع کر رہے آں۔ اچھا، ایہہ تے ختم کرنا۔ ہرا فاطمہ وی مل گیا۔ ایہنوں دبا بچے نوں پہلے۔ چلو، دیو جی۔ ہاں، پہلے ایہہ گلاس اک ہور کو پھڑنا اوہناں کولوں۔ لے بھائی، ہاں۔ اگے ایہنوں پیاسے نوں بڑا اجر ہیگا ماشاءاللہ، اللہ پاک ایہنوں اجر دے، ایہناں دے کاروبار نوں کامیاب کرے۔ تے نیو کاروبار شروع ہو رہیا اے۔ تے ویسے وی ثواب اے، جگہ جگہ سبیل لائی جاندی اے کہ اللہ پاک اپنی رحمت کر دے، برکت کر دے۔ جی، جی، بالکل۔ ہاں جی۔ تے ایہہ گرمی وی اک اللہ پاک ولوں ای ازمائش ہیگی انسان لئی، انسان ہائے ہائے کردے رہے، وکھری گل اے، اللہ دا شکر ادا کرنا چاہیدا ویسے۔ ماشاءاللہ، سبیل وی ایہناں لگا۔ ہمارا ریسٹورنٹ ہے فرائیڈ چکن ناروال۔ ہاں جی۔ اور انشاءاللہ اس کے لیے ہماری بہت ساری دعائیں ہیں اور ہم اس کا سٹاف ہے، ہماری روزی ادھر لگی ہوئی ہے۔ ہاں جی، ہاں جی۔ اور ہم عید کے بعد ادھر دیسی بھی شروع کر رہے ہیں انشاءاللہ۔ ٹھیک ہے۔ آپ ایک بار آئیں، ضرور ٹیسٹ کریں، آپ کو پسند آئے گا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تو ویکھ لو، کہندے میں نا ایتھے ملازمت کرنی اے، نوکری کرنی اے، فیر وی ایس طرح دا کم ہونا چاہیدا کہ مالکاں لئی نیک تمنا ہونی چاہیدی کہ مالکاں دا رزق چلے گا، ساڈی نہ نوکری چلے گی، نہ ساڈا رزق چلے گا۔ تے ایہہ گل کہہ رہے آں تے ماشاءاللہ اوہی بڑی خوشی گل اے کہ مالک، اوہی کم بندہ کامیاب اے جیہڑا اپنے مالک لئی دعا کردا اور کامیابی دی دعا کردا کہ ایہہ مالک کامیاب اے تے اسیں کامیاب آں۔ تے بھائی جی بہت شکریہ، مہربانی، اللہ پاک تہانوں جزا دے، مولا حسین اللہ دے بعد۔ بس ٹھیک اے، بہت شکریہ، مہربانی۔ ایہہ گلاس لیائیو۔ وہ دیکھو۔ اوہ دیکھو کیا اے، سیٹاں لگیاں۔ ہم نے وہ والے، ہم وہ والے۔ الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. تو ناروال اسیں آ گئے آں۔ ناروال جدوں آئے ہوئے آ نا، فیر ماشاءاللہ گھر اپنے بیٹے نے، بھرا نے ساڈے، پہلے رکشہ کھلار لیا، اوتھے ادھا گھنٹہ بیٹھے آں، گھر نال آ، فیر ایدھر حاجی صاحب ول آ گئے آں۔ تے جنا کو اصل جانا، جنا کو جا کپڑے ویکھنے نیں، تے اوہناں تک اسیں پہنچے نئیں، اوہ باہر گئے ہونے کتے پھیری تے، مختلف بازار لاندے نیں، بازاراں چ، بازار ویکھدے نیں جا کے۔ تے اوہ میں بھائیاں نال شیئر کریے کہ ماشاءاللہ بھین ساڈے گئے ہوئے آ کالج، ماشاءاللہ کالج پڑھاندے نیں، پروفیسر نیں۔ پہلے وی میرے ولاگ چ آندے رہندے نیں۔ تے چلو ساڈے ولاگ چ آندے نیں، کئیاں نوں کیمرہ دئیے، پہلے میرے کیمرے چ نئیں آندے، کہندے رہن دے یار، اسیں کیمرے چ نئیں آنا۔ تے چلو ساڈے کیمرے چ آندے، ساڈے آ جاندے ولاگ وچ۔ تے حاجی صاحب ہور، تے حاجی صاحب تسیں بڑا لیٹ آئے او، تے اگے تسیں 12 وجے آ جاندے ہوندے او۔ نئیں نئیں، 12 وجے پریکٹیکل جیہڑے نا، اوہناں دا اک سیشن 1 توں لے کے تے 4 وجے تک ہوندا۔ باقی ٹھیک آ، تسیں اوہ اپنے کالج، اج دوسرے کالج گئے؟ اج دوسرے کالج۔ اوہ شکرگڑھ؟ ہاں، شکرگڑھ گئے دے، تیرے شہر گئے دے سی۔ ہاں، میرے علاقے ول گئے، ٹھیک اے، تاں لیٹ ہوئے۔ ساڈا تے شہر نئیں اے، لیکن نورکوٹ شہر اے۔ ہاں جی، نورکوٹ۔ ایہہ تہاڈا ای اے جی، اوہ وی ساڈا ای۔ ہاں۔ ناروال دی تحصیل اے شکرگڑھ، کی ونڈیا ہویا کوئی نئیں، تہاڈے ہر پاسے جتھے تسیں چلو تہاڈا ای شہر اے۔ جی، السلام علیکم۔ تے ایہہ مصروف ای، فون کرے، ایدھروں کردے نیں، اودھروں فون کردے نیں۔ تے کہندے میں کھانے ولوں تے کھانا ہے نا، تے ایتھے پتھر وغیرہ لگا تے ایتھے آ کے نا چھڑنگیاں مار لینا کسے نے، لے، ایہہ لو۔ ساڈا جیہڑا کچا تے اوتھے جھڑکاں جھڑکاں کھاندا رہندا، ایتھے جیہڑا، بسم اللہ کرو، کھا لو۔ ایہہ کھانا بنا تے۔ چاولاں دا ویسے وی میں ناں لے رہی۔ چاول بھائی منشی نے میرے واسطے کھادے نیں کتوں۔